سیدنا حضرت فاروق اعظم ہاتھ چکی کھڑے نے تے دعا کردے نے اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک اللہ سونیا مینوں شہادت دی موت دے دے تے اللہ سونیا اپنے نبی دے شہر مدینے دے اندر دے دے اللہ پاک نے میرے فاروق اعظم دیاں دوویں دعاواں قبول فرما لیاں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دا دور آ گیا ہے 10 سالہ حضرت فاروق اعظم دی خلافت دا دور چل رہا ہے اینڈ تے دور پہنچیا نا تے میرے فاروق اعظم نے خواب ویکھیا جامع ترمذی اندر ہوندا ہے خواب اندر کی ویکھدے نے ایک مرغ نے جناب فاروق اعظم دے بدن تے 3 ٹھونکے مارے نے صبح آپ آئے آپ نے فرمایا یارو میں خواب ویکھیا ہے خواب اندر ایک مرغ نے مینوں 3 ٹھونکے لگائے نے مینوں دی تعبیر جڑی سمجھ اندر آندی ہے نا وہ یہ تعبیر ہے کہ میری موت دا وقت قریب آ چکی آئے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ ایک غلام ہے جڑا جناب مسلکن مذہب نسائی ہے وہ دا نام ابو لولو ہے مجوسی زیادہ معروف ہو گیا ہے نا اللہ وہ آیا جناب عمر دی عدالت دے اندر آکے کہنے لگا جی مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ میرے کو ٹیکس زیادہ نہیں دینے آپ نے فرمایا کنا ٹیکس دینا ہے کہتا جی میں نہ ٹیکس دینا آپ نے فرمایا ٹیکس تے کوئی زیادہ نہیں لگتا پیا یہ بالکل ٹھیک ہے یہ کوئی زیادہ نہیں باقی مزید میں گل بات کراں گا مغیرہ دے نال اللہ تیار گل سننا تو چکیاں بنانا ہے چکیاں تیار کرنا ہے میں ایک چکی بنا کے دینا میں جاندا جاندا کہتا جی عمر چکی تے میں جی بنا کے دیاں گا جتنا تم مشرق و مغرب اندر پہچان گیا سیدنا حضرت فاروق اعظم فرماتے نے یار میں مجھے لگتا ہے جنہیں بندہ دھمکی دے کے چلا گیا ہے میرے فاروق اعظم دا گمان سچ نکلیا سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ جناب اللہ محرم الحرام دی اینڈ دے دن نے اللہ ذوالحجہ دی اینڈ دے دن نے آپ نماز فجر کران واسطے مسجد کے اندر آئے عموماً آپ دی عادت مبارکہ آپ فجر دی جماعت اندر لمبیاں سورتاں دی تلاوت کریا کر دے آپ باقی مسجد سے کھلو گئے اور آپ نے اللہ اکبر کہہ کے نماز شروع کر دیتی ابھی آپ نے قرات شروع نہیں کی تھی کہ جناب منبر دے پیچھے لگیا جناب ابو لولو نکلیا انہیں زہر دا پان لایا ہوا خنجر دے کول موجود ہے انہیں فاروق اعظم دے بدن تے وار کرنے شروع کر دیتے پے در پہ انہیں آپ دے پیٹ اندر کئی جناب وار کیتے ایک روایت اندر کے 3 وار کیتے ایک روایت اندر کے 7 وار انہیں آپ دے پیٹ اندر کیتے لیکن وار ایڈے زبردست لگے نے نا میرے فاروق اعظم دا پیٹ سارا چر گیا ہے آپ اسے مسلے تے گر گیا ہے نا اللہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ بالکل آپ دے پیچھے کھڑے نے انہاں جلدی اگے بڑھ کے مختصر جماعت کروائیے اس واسطے اسی لوگاں نوں کہنے جماعت دے ٹائم امام صاحب دے پیچھے وہ بندے کھڑے ہونے چاہیے نے جڑے ایمرجنسی جماعت کروا سکتی ہون کوئی بھی مسئلہ بن سکتا ہے بندے دا وضو ٹوٹ سکتا ہے دوران جناب نماز بعد دفعہ بندے دی طبیعت خراب ہو سکتی ہے نا ایسا بندہ پیچھے کھڑا ہوا پہ جڑا امام صاحب دی مکمل نیابت اندر امامت کروا دے وے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ منبر دے کی جانب گر گئے آپ دے بدن میں جو خون دے فوارے نکلن لگ پے اللہ جو جناب نکلیا ابو لولو وہ جناب نکل دا بار دوڑن دی کوشش نے کیتی ہے نا میرے پیغمبر دے یار صفاں سیدھیاں کر کے کھڑے سن انج پیراں نال پیر لگا کے کھڑے سن انج کندھے نال کندھا ملا کے کھڑے سن نا کہ صفاں وچوں لنگن دا راہ نہیں سی لبدا صفاں چوں لنگدیاں انہیں 7 بندیاں نوں زخمی کیتا 7 بندیاں نوں زخمی کر کے باہر نکلیا اینڈ والی صاحب دے نا ایک مسلمان کے بڑھیا انہیں ایک چادر دے اوتے ڈال دیتی چادر تے ڈال کے قابو کر لیا
جدوں تو یقین ہو گیا میں ہن بچ نہیں سکدا، انہیں آپ ہی اپنے آپ نو مار لیا، آپ ہی اپنے آپ نو مار لیا۔ عمر دے دشمن نے اپنے آپ نو بول دے نہیں، عمر دے دشمن نے اپنے آپ نو، عمر دے دشمن نے اپنے آپ نو بولنا پے گا، عمر دے دشمن نے اپنے آپ نو، عمر دے دشمن نے اپنے آپ نو آپ مار لیا، صحابہ دے دشمن نے اپنے آپ نو آپ مار لیا، اللہ خودکشی کر لی، مر گیا۔ ادھر السلام پھیریا میری جناب حضرت عبدالرحمن بن عوف نے اگے بڑھ کی جناب فاروق اعظم دی حالت لئی گئی، اٹھا کے گھر اندر پہنچایا گیا، آپ نے دوائی پلائی گئی، لیکن زخم اتنا بڑا ہے نا وہ دوائی آپ دے پیٹ دے رستے جو باہر نکل گئی، اتنا سخت زخم آیا پیٹ اندر۔ آپ فرماتے ہیں کون ہے میں جناب مارن والا؟ دسیا گیا جی ابو لولو ہے۔ آپ نے اللہ دا شکریہ ادا کیتا، اللہ تیرا لاکھ بار شکر ہے کوئی مسلمان نہیں مینوں مارن والا۔ یہ مطلب ہے میں دنیا تو جاندا پیا ہاں تے مسلمان میرے تے راضی نے، میں دنیا تو جاندا پیا ہاں جنہاں دے دلاں وچ ایمان ہے انہاں میرے تے کوئی دکھ تے کوئی تکلیف کوئی نہیں۔ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ نے پوچھا کی بنیا ہوتا جی وہ مر گیا ہے؟ فرمایا ٹھیک ہے معاملہ ختم ہو گیا۔ اپنے بیٹے نو بلایا، بیٹے نو بلان تو پہلا آپ دی عیادت واسطے جویں جویں لوگوں نو پتہ لگان لگ پے حضرت ابن عباس رضی اللہ عنہ فرماتے نے میں نہیں کر کے فاروق اعظم رضی اللہ عنہ دے کول بیٹھا ہاں، ایک پیچھوں باہروں بندہ آیا، انہیں آنکھ کر کے میرے کندھے تے ہاتھ رکھ لیا، مینوں پیچھے کو جناب پیچھے مڑ کے ویکھن دا موقع نہیں لبیا۔ وہ بندہ کہندا ہے عمر میں گمان کرنا وا اللہ پاک تانوں تواڈے دو ساتھیاں ضرور ملا دیں گے۔ پتہ کیڑے دو ساتھی؟ میں اکثر اللہ دے نبی دی زبان تو سنیا کردا سا، نبی پاک فرمایا کردے سن میں ابو بکر عمر آئے، میں ابو بکر عمر گئے، میں ابو بکر عمر فلاں جگہ تے سفر کیتا، میں ابو بکر عمر نے کھانا کھاتا، میں ابو بکر عمر نے فلاں مشورہ کیتا۔ اللہ دے نبی اپنی زبان جو کسی بری جوڑ جوڑ کے تواڈا نام لیندے سن کہ عمر خوش ہو جاؤ نا مینوں امید ہے جویں دنیا تے اللہ دے نبی تواڈا نام جوڑ کے لیندے سن ہن دنیا تو جان تو بعد اللہ پاک تانوں دے نال جوڑ دین گے نا۔ حضرت ابن عباس فرماتے نے میں بڑا حیران ہویا اے کیڑا ایڈا عظیم انسان ہے جڑا ایڈیاں سونیاں گلاں پیا کردا ہے۔ فرماتے نے جے میں مڑ کے ویکھیا تے فاتح خیبر علی المرتضی علی المرتضی علی المرتضی علی المرتضی علی المرتضی علی شیر علی علی شیر جلی علی میرے رب دا ولی علی اسد اللہ الغالب علی علی فاتح خیبر علی علی ذوالفقار علی علی امامدار علی علی متقی علی علی پرہیزگار علی علی رب دی جنت دا چودھری علی علی رب دی جنت دا نواب علی۔ مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہونا میں تھوں واکھے آپ دے جان میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھے او جڑا حفظ علی دا منکر ہے شالا رب نہ او دا کاکھے اللہ اللہ میں قربان جاواں۔ حضرت علی المرتضی دی زبان تے میٹھے جملے نکلے میرے پیارے عمر نے اپنے بیٹے عبداللہ نو بلایا، فرمایا بیٹا ادھر آؤ، انج لگدا ہے میری وفات دا تے موت دا وقت قریب آ چکے آئے، جاؤ نا ماں عائشہ صدیقہ کول مومنہ دی ماں کول جاؤ نا، انہاں جا کے آکھو نا نبی کریم علیہ السلام دی قبر مبارک ہے نال صدیق اکبر دی قبر مبارک ہے، اگر اجازت دیو نا تے نال قبر نو جگہ عمر نو جگہ دے دیو قبر دی۔ سیدنا حضرت عبداللہ بن عمر گئے اور جا کے سلام عرض کیتا اور فرماتے نے میں عمر نے بھیجی آئے اور نال حضرت عمر نے آکھیا بیٹا جا کے نہیں کہنا امیر المومنین نے بھیجی آئے بلکہ کہنا ہے عمر نے بھیجی آئے، عمر دے نام دے نال امیر المومنین نہیں لگانا، صرف نہ کہنا ہے عمر نے بھیجی آئے تے میں چاہنا ماں کہ صدیق نے نال لیٹن مینوں بھی تھان لب جائے، اجازت مل جائے نا تے مینوں آ کے دسنا ہے۔ میرے دل دی تمنا ہے جویں دنیا دی آقا تے
دا ساتھ ملے آئے دنیا تو جاواں تے قیامت تک نبی تے صدیق دے نال سو جاواں اللہ میں قربان جاواں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی گئے ماں جی مینوں عمر نے بھیجیا ہے اور فرماتے نے مینوں تھوڑی جی جگہ دے دیو نا دے چنواد دے اللہ دے پیغمبر دے اجرے دے اندر تے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے بیٹا کر لے وے یہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی میری تمنا یہ سی کہ میں دنیا تو جاواں گی تے میں اس جگہ تے دفن کیتا جائے گا لیکن میں اپنے آپ عمر نو ترجیح دینی ہوں عمر نو جا کے کہہ دو میں اجازت دے دیتی ہے نا حضرت عبداللہ بن عمر آئے آ کے کہتے عمر جی تو مبارک ہوئے بابا جی تو مبارک ہوئے ماں عائشہ نے جگہ دے دیتی ہے قبر واسطے تے میرے فاروقی آنکھاں چوں آنسو آ گئے آپ فرماتے نے لوگوں آج میری بڑی بڑی تمنا تیار دو پوری ہو گئی ہے نا اور فرمایا گل سنو نا جدوں فاروق دنیا تو ٹر جائے نا تے مینوں غسل دے کے کفن دے کے تے میری میت کو چک کے جنازہ پڑھا کے تے نبی پاک دے حجرے تے باہر رکھ دینا ہے تے حجرے تے باہر رکھ کے نا تے پھر پوچھنا ہے ماں جی عمر آیا ہے اجازت دیو تے اندر داخل ہو جاوے جے اجازت نہ دو گے تے عمر دا لاش بھی واپس لے لیا جائے گا انہوں دوبارہ پوچھ لینا ہو سکتا ہے آج میں دنیا تے زندہ ہاں تے میری زندگی دی وجہ تو نہ گل کہہ دیتی ہے میرے حیا اندر سیدنا حضرت فاروق اعظم چند منٹاں تو بعد اللہ دی زمین تو رخصت ہو گئے دنیا تو چلے گئے پیر جی یکم محرم الحرام دا دکھاڑا جس دیارے جناب فاروق اعظم رضی اللہ تعالی دنیا تو چلے گئے او عظیم انسان دنیا تو ٹر گیا ہے جڑا زکات دے اونٹ بھی آپ چرایا کردا سی او عظیم انسان دنیا تو ٹر گیا ہے او عظیم انسان دنیا تو ٹر گیا ہے جڑا یمن وچوں تو جبے مقوا کے حسنین کریمین نو پہنایا کردا سی تے جدوں حسنین کریمین نو جبے پا لیا کردے سن کہ عمر ویکھ کے رو کے آیا کیا کردے سن الان تابت نفسی الان تابت نفسی لوگو شہزادیاں ویکھ کے میرا دل ٹھنڈا ہو گیا ہے آج جو فاروق دنیا پر ٹر گیا ہے جنہوں ویکھ کر کے حضرت حسین دی عظم ویکھ کر کے لا خوش ہوا کردا سی کائنات دے لوگوں او فاروق دنیا تو چلا گیا ہے او فاروق اعظم دنیا تو چلے گئے ہیں جڑے فلسطین تک گئے نے تے جناب کون تے گئے نے اور سواری کی بخار ہاتھ دل پکڑ کے گئے نے لوگوں فاروق اعظم دنیا تو ٹر گئے کہ جنہوں جناب سائیاں تے پادریاں ویکھیا تے ویکھ کے کہندے نے جو انسان ہے ساڈی تورات وچ لکھیا ہے اللہ دی زمین تے ایک بندہ آئے گا جدی ران تے ایک دل دا نشان ہوئے گا اللہ پاک کو دی وجہ تو بیت المقدس نو فتح کر دے گا پتہ لگا فاروق دنیا تو ٹر گئے جنیاں اللہ پاک نے تھما تے تورات اندر پا چھڑیاں نے وہ لوگوں فاروق دنیا تو چلا گیا جڑا فاروق رات دیاں طریقیاں دی اندر اپنے کدیاں تے بوریاں رکھ کے تے غریباں دے گھراں وچ جایا کردا سی او فاروق دنیا تو ٹر گیا جڑا بیوہ تے مسکیناں تے بیواں دا خیال کریا کردا سی لوگوں فاروق دنیا تو چلا گیا جڑا کیا کردا سی اور کسے دور دریا دے کنارے تے کوئی بکری دا بچہ بھی مر گیا تے مینوں ڈر لگدا ہے کہ اللہ پوچھ نہ دے اوے دس نہ فاروق تیری ادا تیری سلطنت دے اندر ایک بکری دا بچہ بھی تو کا مریا تے کیوں مریا ہے وہ لوگوں فاروق دنیا تو ٹر گیا ہے جدی عدالت یوکے والے بھی من دے رہے جدے قانون نو یورپ بھی ایکسپٹ کر دے رہے وہ فاروق دنیا تو ٹر گئے جدے قوانین برطانیہ والے بھی ایکسپٹ کر دے رہے یارو فاروق دنیا تو چلا گیا جدے بارے ساڑھے پڑوسی ملک دا ایک بندہ جن جناب اللہ مہاتما گاندھی کیا جاندہ ہے انہیں آکھیا سی اگر بھارت کو ترقی یافتہ ملکوں کی صفوں میں شامل کرنا چاہتے ہو پھر بھارت میں وہ قانون نافذ کرنا پڑے گا جو قانون عمر نے اپنے دور میں مدینہ میں نافذ کیا تھا اور لوگ کو
بغیر خون بہائے بیت المقدس فتح کر کے دکھایا. اج بیت المقدس دیاں دیواراں رو کے نام لیندیاں ہون گیاں تے مردا لیندیاں ہون گیاں. اج بیت المقدس دیاں کنداں وی رو کے ذکر کردیاں ہون گیاں تے فاروق دا ذکر کردیاں ہون گیاں نا. او فاروق اج دنیا تو چلا گیا ہے. رضی اللہ عنہم ورضوا عنہ. سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی اس دار فانی کو چھوڑ کر رخصت ہو گئے.